ہاں۔ واہ واہ۔ میدان چ آ گیا بابا۔ ایتھے کسے نوں پتا نہ لگے کہ اسیں خوشبو دے ڈانسر آں۔ ہیں؟ لمی دیہاڑی لگنی اے۔ آ گیا بابا۔ ہاں جی۔ بابا جی۔ لے جاؤ۔ بابا جی، امی بہو۔ بچے لے جاؤ، دولتاں لے جاؤ۔ بابے نوں کی لگے دولتاں نال؟ جنہوں وی چاہیدی اے دولت، بچے، لے جاؤ دنیا والیو۔ کی سٹے نیں؟ بابا جی آ گئے؟ بابا جی آ گئے۔ بابا جی۔ بابا آ گیا میدان چ۔ بابا دنیا پھریا۔ جی بابا جی۔ ورلڈ جاندا۔ جی بابا جی۔ کون نہیں جاندا؟ کون نہیں جاندا؟ بابے دے پیراں چ انگلینڈ، بابے دے سر تے افریقہ۔ ہاں۔ تے بابے دے دل چ سوہنا پاکستان۔ بابا جی۔ کنوں چاہیدا بچہ؟ جی، مینوں چاہیدا جی، ایہہ میری امی اے۔ نہیں، میرے کاکے دی امی۔ تے بس بابا جی، کاکا اک چاہیدا۔ ایہہ تیری بیوی اے؟ جی، میری بیوی اے جی۔ ایہہ تے بچیاں والی ہے ای نہیں، تے گانے والی اے۔ نہیں، نہیں، ایہہ اوہ نہیں۔ لیکن اوہ بابا کاہدا؟ ہاں جی، ہاں جی۔ جیہڑا کم نہ کرے۔ جی بابا جی۔ سارے کم تیرے ہو جان گے۔ آہ میرے مرید۔ ہاں جی۔ بڑے کروڑاں پتی لوک سن، مرید ہو گئے۔ ہاں جی، ہو جاندے۔ ایہنے میری دعوت کیتی۔ اچھا۔ مچھی پکائی ایہناں نے۔ ماشاءاللہ۔ یقین کر بچہ، میرے اگے سالن آیا، ایڈی کو بوٹی تے شورا ای شورا۔ ماں ایہدی، بھین میری کہی جاوے، "کھاؤ بابا جی، ایہدا پیو بڑی دوروں مچھی پھڑ کے لیایا۔ کھاؤ، ایہدا پیو بڑی دوروں مچھی پھڑ کے لیایا۔" میں کہیا، "ایہدے پیو دا ای حوصلہ، ایڈی دوروں پھڑ لیایا، میرے کولوں تے ایتھوں نہیں پھڑی جان ڈئی۔" بابا جی۔ کنی دیر ہوئی شادی نوں؟ 4 سال جی۔ بابے دی شادی نوں 9 سال ہوئے، نہیں ہویا بچہ۔ 9 سال۔ میرا مطلب 9 سال بعد وی ہو جائے گا، 18 سال بعد وی ہو جائے گا۔ اللہ تہاڈی زبان مبارک کرے۔ بابا ایویں نہیں۔ ہاں، نہیں۔ دنیا دے کم کیتے بابے نے۔ اچھا جی۔ اک بڑے دکھ نال عورت آئی، کہندی، "بابا، سال ہو گیا، میرا بندہ گھروں آلو لین گیا، واپس نہیں آیا۔" ہائے ہائے۔ میں کہیا، "چھڈ بچہ، کوئی ہور ہانڈی پکا لا۔" جی، بڑی گل اے کسے دا مسئلہ حل کر دینا۔ میرے مرید سارے۔ جی، جی۔ ہاں۔ جی۔ اگے آ جا۔ بڑا نیک مرید۔ اچھا جی۔ ایہناں ستاں بھراواں نے صلاح کیتی کہ پیدل حج کرنا۔ واہ، واہ۔ ساہیوال توں اگے جا کے ایہدا وڈا بھرا کہندا، "اوئے ویکھو کتے اگے تے نہیں نکل آئے۔" ایہہ میری خدمتاں کرن والے لوک۔ ہاں جی۔ ایدھر آ بچہ، اوہ پرلا بچہ۔ ایہنے میری بڑی خدمت کیتی۔ اچھا جی۔ میں ایہدے گھر گیا، پا قیمہ لیایا۔ ہائے۔ تے مینوں وکھاؤندا، کہندا، "بابا جی، ایہہ چ کی پاواں؟" میں کہیا، "پت، ایہہ چ پا قیمہ ہور پا لا۔" نہیں جی، بڑی گل اے۔ اینا کہہ دینی بڑی گل اے۔ بڑے بڑے کم کیتے، ہتھیں کم کیتے، محنتاں کیتیاں۔ اچھا جی۔ اک میں سپ خریدیا، اک بین خریدی۔ لوکاں دے گھراں چ، گلیاں چ میں سپ چھڈ دینا، عورتاں بچیاں نے کہنا، "سپ، سپ۔" میں کہنا، "شور نہ پاؤ، رولا نہ پاؤ، میں سپ پھڑ لاں گا بین وجا کے، لیکن 1000 روپیہ لاں گا۔" بڑیاں دیہاڑیاں لگیاں، بڑا کاروبار چلیا۔ ہویا کی؟ اک میں گھر جا کے سپ چھڈیا، بین وجائی، اوتھوں دو سپ نکل آئے۔ اوہ کہندے، "بابا جی، سپ پھڑو۔" میں کہیا، "تسی اپنا پھڑو، میں اپنا پھڑ۔" نہیں بابا جی، ہے تے تسی کرنی والے او۔ اسی اپنے ڈانس چ ایہہ سٹیپ نہیں لاندے، سانوں چکر آ جاندا۔ بابا جی، کچھ کرو۔ بچہ چاہیدا؟ بس اک بچہ ہو جاوے۔ کیوں نہیں ہو رہیا؟ 4 سال ہو گئے۔ 4 سال ہو گئے نیں؟ ہاں۔ ایہہ باہرلا مین دروازہ تہاڈا کھلدا کہ نہیں؟ اوندا دروازہ ای کوئی نہیں۔ فیر وی بچہ نہیں ہوندا؟ میری چلو باہر، ساریاں نوں کڈھ لیو۔ بابا جی، میری شادی دروازے نال ہوئی ہے؟ 10 کلو سیب لے کے آ۔ بابا جی، میں ریڑھی نہیں لائی ہوئی۔ نہیں، نہیں۔ پتر نہیں لینا؟ جی لینا، جی لینا۔ پتر ایویں ملدے نیں؟ نہیں۔ ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے، توں لبھدی پھریں بازار کڑے۔ جی۔ ایہہ سودے نقد وی نہیں ملدے، توں لبھدی پھریں ادھار کڑے۔ واہ۔ کون کہہ گئے؟ کون کہہ گئے؟ صوفی تبسم صاحب کہہ گئے۔ جی، بڑے وڈے لوک سن جی۔ 10 کلو سیب لے آؤ، 5 کلو ہرے، 5 کلو لال۔ ٹھیک ہے، تے تہاڈے منہ ورگے کوئی کالا کلو؟ نہیں، اچھا، نہیں، نہیں۔ جے منہ دی گل کرنا اے بچہ۔ جی بابا جی۔ ایہہ آپس دی گل اے۔ جی، جی۔ تیرا منہ انج نہیں جیویں چوہے دے لک چ ڈنڈا وجیا ہوندا اے۔ سجنا میں غماں دے عذاباں وچ رہنا واں۔ توں تے کہندا سی میں بھگوان پورے رہنا واں۔ بابا جی۔ کڑیے توں کی، ہاں، آ گئے۔ بابا جی، سیب۔ سیب؟ ہاں، بس دم کر کے نا۔ ایہناں تے بابا دم کرے گا؟ لیا کے تیری بیوی نوں کھوائے گا، اللہ بچہ دے گا؟ بابا جی، ہک لے لو وچوں بس۔ ہک کیوں؟ ساریاں تے دم ہوئے گا نا۔ نہیں، ہک بچہ۔ کی پتہ کیہڑا ہووے بچے والا۔ لیکن بابا جی، تہاڈی بڑی مہربانی ہے۔ ہاں۔ ایہہ نال والا گھر میرے بھرا دا ہے۔ ہاں۔ ہاں، ایہناں گھر بچہ نہیں ہونا چاہیدا، ساڈے گھر ہونا چاہیدا بچہ۔ ہیں؟ ہاں جی۔ ایہناں دے گھر نہیں ہونا چاہیدا؟ جی نہیں۔ یعنی ایہناں دی اولاد بند کرنی ہے تے تہاڈی کھولنی ہے۔ بابا جی آ گئے نا؟ ہاں جی۔ تے جاندے کیوں؟ او پچھے ہو بابا، جنازے آ گئے نیں۔ ٹھنڈ لگن ڈئی مینوں۔ بابا، میرے کول پہلے ایہہ کون ہے؟ بابا جی، میرے ایہدے پیر مینوں بھارے لگدے نیں۔ خطرناک بچہ۔ بابا ادھر آ، کدھر سے بابا ادھر آ۔ بابا جی، ایہہ میری باجی آ، اوہ میری باجی، دو بچے چاہیدے نیں، دو بھیناں دتیاں نیں۔ دو بھیناں دتیاں؟ تے مینوں جگہ نہیں لبھدی۔ اک سانوں وی دے دے، اسیں پیو ماریا تیرا؟ بند کر کھوتی دیا بچیا، تیرے گھر دا۔ ہور بابا جی ٹھیک ٹھاک؟ ارے تینوں اسیں موڈی ڈانس نہیں وکھایا۔ مینوں وکھاؤنا کنا سفر۔ کی چاہنا ایں بچہ؟ بابا میں تاں کچھ نہیں چاہندا، تسیں چاہندے او۔ اسیں بابے آں۔ ہاں جی۔ پشتو ڈانس لوشے۔ مینوں بھلا پشتو ڈانس کیوں پسند اے؟ کیوں پسند اے؟ بندے کول کنوینس نہ وی ہووے تے گھر پہنچ جاندا اے۔ بابا توں تے ایٹماں کرن لگ پیا یار۔ بچہ! بابے نوں جلال چ نہ لیائیں۔ جلال چ آواں تے میں نیلا ہو جانا۔ او میں تینوں بس چ نہیں لیاؤنا، توں جلال چ کہن ڈیا۔ کی چاہنا بچہ؟ میں تے کچھ نہیں بابا جی، میریاں بھیناں دے رولا۔ اچھا۔ ہاں۔ میں کہنا نا، نا، بچہ نادان، چھوٹی عمر، نا، کچھ نہ کہیں، نا، میں تینوں کہیا، نا۔ ہٹ جا، ہٹ جا، نکل جا، پراں ہٹ جا، ہٹ جا بابا جی، ہٹ جا، ہٹ جا، ہٹ جا۔ بچہ۔ جی ہاں بھائی۔ ادھر کی آ؟ تے ادھر کی آ؟ بابا ایہناں تے دم کرے گا؟ ہاں بابا جی۔ آ جاؤ بچیو، نکلو، ویگن نہیں جے ملنی فیر آ جاؤ۔ جیہڑی میرے بھائی دے کل لڑائی پئی۔ ہاں، اوہ حرکتاں کرے گی تے اوہ لڑ پین گے۔ تے اوہ بچہ نہیں ہوئے گا۔ بچہ نہیں ہوئے، یہ بات۔ کیویں پیا اے۔ Oh my God! ہیں جی؟ یہ چودھری صاحب کے پتر ہیں نا؟ میرے ہوندے ہوئے کڑی! ایہہ کڑی کون اے؟ آئے لوکو میں لٹی گئی! فیر اک واری۔ آئے لوکو میں لٹی گئی! آئے لوکو میں وی، اوہ مر گئی۔ اوہ ساڈے تے درد ہوندی آ۔ تے تیرے جتھے ماس اے، توں اوتھے مار۔